تے سوہنا موسم۔ ہیں؟ ایہہ تے ڈان۔ ڈان؟ اوئے ڈان! اوئے ڈان! تیرا بیڑا غرق، ایہنے تے شراب پیتی آ۔ اوئے ڈان! اوئے ڈان! اوئے ڈان! اوئے! او کنے شراب پلائی تینوں؟ ڈان اوئے! او ڈان! او ڈان! او کنے شراب پلائی تینوں؟ او بھائی اوئے! او کتھوں لئی شراب؟ او کنے دتی آ بھائی تینوں؟ او منڈیا! او ڈان! آ کیہڑا اے؟ اوئے میں ببلو۔ ببلو، او میرے سر نوں شراب چڑھی پئی اے۔ جا دفع ہو جا۔ او چلے جا ایتھوں۔ اوئے اک منٹ، میں چلا جاواں گا۔ ایہہ تینوں کنے پلائی آ؟ میں نہیں تینوں جاندا، توں جا دور توں۔ اوئے کنے پلائی، مینوں دس تے سہی، ایہہ کتھوں لے کے آیا؟ آہ شراب کتھوں لے کے آیا بوتل؟ ایہہ بوتل دے وچ شراب کتھوں لے کے آیا توں؟ اوئے اک واری مینوں اوہدا ناں دس دے۔ میں اوہدا ایداں دا علاج کراں گا کہ مڑ کے اوہ ایداں دی حرکت نہیں کرے گا۔ اوئے توں تے کدی شراب نہیں سی پیتی۔ او توں کیویں لگ گیا اس کم دے وچ؟ جا جو کرنا کر لے۔ میں نہیں تینوں دسنا شراب میں کتھوں لئی اے۔ اوئے میرے ہتھوں کتے قتل نہ ہو جائے۔ ہیں؟ جے تیرا کوئی دشمن ہیگا تاں مینوں دس دے۔ اے شہزاد ڈان اوہنوں قتل کر کے تیرے پیراں چ لاش لیا کے سٹاں۔ او جو کرنا کر لویں۔ او میریا ببر شیرا، اک واری صرف مینوں بندے، اوئے آ ویکھ تے سہی، ایداں لگدا میں پتی والا ڈبہ پھڑیا ہتھ چ۔ اوئے اک واری مینوں دس تے سہی۔ اوئے آ ویکھ تے سہی۔ اوئے اکھاں تے کھول، دوروں لگدا درزی نے کاج کیتے آ۔ اوئے تاں تے کر، او کنی دور اکھاں تیریاں اوئے۔ اوئے میں تیرا منہ ایداں ہی پھڑیا جداں تینوں لون دین لگا۔ لیکن پتر میں تینوں پچھن ڈیا کہ تینوں شراب کنے، اوئے دس تے سہی۔ او شیر توں توں کتا ہی بن گیا۔ اوئے اک واری مینوں دس تے دے۔ اوئے ہوش تے کر، میں تینوں پچھ رہیا کنے پلائی آ تینوں شراب؟ ہاں، مینوں کتا کہن والیا، میں کتا واں۔ او محلے دے وچ باندر نچا کے آٹا اکٹھا کرن والیا، نالے ڈب ڈبی وجا کے نیانے اکٹھے کر کے نچاؤن والیا۔ اوئے عورتاں والے کپڑے پا کے محلے دے منڈے مگر لاؤن والیا، میں کتا واں، میں کتا واں۔ کیونکہ مینوں نشے ہوئے ہوئے نیں۔ اوئے نشے تے ہونے سی۔ اوئے پونے لیٹر دا توں آپ آ تے پوری لیٹر شراب پی گیا۔ اوئے اوور ہو گیا تاں نشہ ہویا تینوں۔ اوئے تاں اٹھ اوئے۔ او وڈے امرود دیا وڈیا کیڑیا۔ اوئے نین سدھے کر، ایڈا لگدا بلی چوں سیل کڈھے۔ اوئے بار بار کیوں ڈگی جاندیا؟ او تیری مہربانی، او اک واری مینوں دس دے شراب کنے پلائی آ۔ اوئے کدوں کو دا شراب پیندے آ توں؟ بھا ببلو، جے توں پہلے آؤندا نا، فیر تینوں وی میں شراب پلانی سی۔ ہیں؟ فیر شراب پی کے تینوں نشے چڑھنے سی۔ فیر ممی بڈھی طوائف دا مجرا اپنی زندگی چ ویکھ۔ اللہ بیڑا غرق، ایہدا فیر لوڈ گھٹ گیا۔ اٹھ تے سہی۔ اوئے ایداں ہی لگدا مجھ دے کٹے نوں پھارا ہویا وا۔ اوئے اک واری دس تے دے مینوں، اوئے کون ویچدا تینوں شراب، کیتھوں لینا توں؟ آہا، آہ دیسی شراب آ، پنگلی کولوں لئی آ 500 دی۔ اچھا۔ تے جدوں میں پیتی آ نا، مینوں نشے چڑھ گئے۔ جے توں پینی آ نا، تے 500 روپیہ مینوں دے، رعایت لے کے دیواں گا، تے ساری رات ہی نشہ چڑھیا رہے گا۔ اے لو، اک تے ڈگدا ایداں جداں بھانڈیاں والی ریڑھی توں لوٹا ڈگ پیندا۔ ایہدا مطلب اے، ایہہ شراب دا دھندا اس پنڈ دے وچ املی کر رہیا اے۔ اوہ اج کل دے نوجواناں نوں ایہہ زہر دا نشہ کرا رہیا۔ پچھ لینا اوہنوں ہنے۔ او جی اوئے املی، جدوں دا توں شراب دا کم شروع کیتا وا نا، پیسے دی لہر پہر ہو گئی اے۔ آلے دوالے ڈیریاں تے وی نام ہو گیا وا۔ دو چار پنڈاں دے چودھری وی کہن لگ پئے، "املی شہزادہ بھئی، ساڈے ڈیرے تے توں ہی دارو پہنچایا کر۔" صحیح اے، اس کم چ کھلا ڈلا پیسہ وا۔ اتوں ایہہ جنے وی آلے دوالے پنڈاں دے کن ٹٹے بدمعاش آ، جی اوئے املی، اوہ وی تیرے تابعدار، تیرے ساہواں نال ساہ بھردے آ۔ تیرے نال یاری دوستی نبھاؤن دے چکراں چ پے گئے اوہ، کتھے تینوں کوئی منہ نہیں سی لاؤندا۔ او بس کر دے املی۔ اوئے آپ اپنی زندگی چ ہاسے لین ڈیا تے لوکاں دی زندگی چ ویرانی۔ او پہلوں ہی توں رنگ دا کالا سی تے کرتوتاں ہور کالیاں کر کے اپنا دل تے مونہہ متھا وی کالا کر لیا۔ او تیرے دتے ہوئے نشے نے ایہہ پنڈ دے وچ کئی جواناں دی جان لے لئی آ۔ او کئی معصوم جاناں قبراں چ پے گئیاں وا، لیکن تینوں دولت دا نشہ وا، او کسے دی زندگی دا کوئی تعلق نہیں تیرے نال۔ کیوں اینا جذباتی ہویا پھردا یار توں؟ پورے پنڈ دے وچ ہور وی تاں دنیا رہندی آ، توں کلا ای آ۔ جھنگ چ اک مجھ وا تیرے کول، 2 مرلے دا کمرہ وا تیرے کول، بچے تیرے اوہ سکول جان توں بیٹھے آ۔ ایڈا توں افسر، ایدھر ساڈے ول دیکھ توں، آہ ہالے 2 مہینے نہیں ہوئے کم شروع کیتے شراب نوں، صرف 2 مہینے۔ اوہ دیکھ لا، 2 کلے زمین دے وی لے لئے آ، 5 مرلے جگہ وی لے لئی آ اوتھے۔ تے ساری دنیا وی سلام دعا کردی آ۔ واقعی کہندے املی بھرا، املی بھرا کہن لگ پئے آ۔ توں ہا ہی کردے رہنا، اوہ فلانا کم کیوں کردا، اوہ فلانا کیوں کردا وا۔ ایڈا توں سمجھا کریکٹر، جا کم کر جا کے اپنا۔ اوئے ایہہ وی کم ای آ کسے نوں عقل دی گل دس دینی۔ نالے آہ پیسہ، دولت، زمین، ایہہ تاں ای سوہنی لگدی اے جے حلال دی ہووے تے۔ اوئے انسان تاں ای اچھا لگدا جے حلال کھاوے تے۔ اوئے حرام دا پیسہ کدوں تک کھوائیں گا اپنے آپ نوں تے اپنے بچیاں نوں؟ اوئے بھاویں میرے بچے کسے ویلے فیس توں بہہ جاندے نیں، لیکن الحمدللہ او جدوں وی فیس ادا ہوندی آ، میرے حلال دے پیسیاں دی ادا ہوندی آ۔ تے شکر آ میرے مالک دا۔ اوئے میں کسے دی معصوم زندگی خراب کر کے اپنے بچے نہیں پالدا، نہیں او پالدا میں اپنے بچے۔ او ببلو صاحب، کی میرے سر پیڑ لا تی تسیں آن کے؟ میں تہاڈا حیا کردا، تہاڈی عزت کردا تے اوہی کرائی جاؤ۔ تسیں مینوں جاندے نہیں ہیگے، بڑے لمے ہتھ وا میرے۔ مینوں وی چار جی جاندے آ۔ اوہ چھتر پواؤں گا جیہڑا پنڈ چ کوئی مونہہ دکھاؤن دے قابل نہیں رہنا توں۔ اپنے نصیحتاں نصوحتاں اپنے کول رکھ۔ تیری دعا نال جدوں دا کم شروع کیتا نا، بروکراں چ ناں گنیا جاندا وا کہ بروکر وا کوئی شرابی بروکر، وڈا بروکر جیہنوں کہندے آ۔ فٹے مونہہ، تسیں تاں ناں ای نہیں سنے ہونے۔ بڑا شکر آ، بڑا سوہنا کھاندا پیندا واں میں۔ اوئے بکواس بند کر اوئے، اپنے نشے دیاں تعریفاں کرن والیا۔ یاد رکھیں اک گل، میں تیرا ایہہ نشہ پنڈ دے وچ نہیں پھیلن دیاں گا۔ اوئے ساڈے جوان ددھ، لسی، مکھناں دے پلے ہوئے نیں تے میرے اس پنڈ دے نوجوان، اوئے تیرا نشہ کر کر کے لاغر تے بیمار ہو گئے نیں۔ بند کر اوئے اپنیاں نصیحتاں۔ آہ شراب پی کے کمزور بندہ جیہڑا، اوہ وی دلیر ہو جاندا وا، بزدل نہیں رہندا ہیگا۔ اک سکے جیہے بندے نوں میں شراب پیا دیواں نا پنڈ دے وچوں، تے تیرے ورگے دے اوہ چپیڑاں مارے جیہڑا کوئی حساب نہیں، تیرے کن دوجی سائیڈ تے لا دیوے۔ ایویں دماغ نہ خراب کر، ایتھوں دفع ہو جا۔ ایہہ نہ ہووے کہ میرے کول چھتر کھا کے جاویں توں۔ ایڈا نصیحتو۔ اوئے املی، گل سن میری، میں تینوں معاف نہیں کراں گا، تینوں میں قانون دے حوالے کراں گا۔ جا وی جا کے شوق پورا کر لا۔ توں ہالے پولیس نوں بلاؤن جانا وا تے میں ٹھیک گھنٹے بعد فیر اپنے پنڈ بیٹھے ہونا۔ جا، جا کے کر لا ٹرائی جنی کرنی آ۔ نالے تینوں اک گل دساں، ناجائز فروشاں نال دشمنی چنگی نہیں ہوندی۔ تیرے اوہ چھتر پینے آ میرے کولوں وی تے لوکاں کولوں وی، توں مونہہ دکھاؤن جوگے نہیں رہنا۔ بچیاں نوں توں ایسے عمر چ یتیم کر لینا وا۔ جا چل جا، میرا دماغ نہ خراب کر، نہ کر، چنگا رہ جائیں گا۔ اوئے املی، تیرے تک تے میں پہنچ ای گیا واں، تے میں اوہدے تک وی پہنچ جانا جیہنے تینوں ایہہ نشے دا کاروبار تے لایا اے۔ اوئے میں اپنے پنڈ دے وچ ایہہ زہر نہیں وکن دیاں گا، ایہہ نشہ نہیں وکن دیاں گا، نہیں وکن دیاں گا۔ تے نہ وکن دے پت، تیرے کول پیسہ ای کوئی نہیں ہونا لین نوں۔ جیہڑے لیندے اگلے میرے کول پہنچدے آ، اوہناں تک پہنچنا، اوہناں کولوں وی ماراں ای کھانیاں۔ ہائے او ربا، نہیں لگدا دل میرا، سجناں باجھوں ہویا ہنیرا۔ ہائے او السلام علیکم ڈان۔ نہیں لگدا دل میرا۔ او کی حال آ ہن تیرا؟ میں ٹھیک ہاں، مینوں کی ہونا وا؟ ہونا کیوں نہیں ڈان؟ او توں شراب پینا وا، شراب پی کے توں اوتھے ڈگیا سی، تینوں ویکھ کے مینوں بہت دکھ ہویا یار۔ او پاگل تاں نہیں گا توں؟ تینوں کون کہندا میں شراب پیندا؟ تیرے سر چ اٹ وجی آ؟ مینوں لگدا توں شراب پی کے آیا وا، ہیں؟ میں شراب پین والیاں تے لعنت بھیجدا واں۔ دفع دور ہو، میں شراب پیندا۔ تیرا تاں دماغ خراب ہویا وا۔ میں نشہ کرنا واں؟ او بھراوا، غریب بندہ واں، آٹا ہے کوئی نہیں۔ آہ جیب دیکھ میری، آہ دیکھ، آہ دیکھدی آ؟ ایدھر وی تینوں میں دکھاؤندا، ایدھر غور نال دیکھ، آہ لے۔ اوئے جیباں او اپنے کول کچھ وی نہیں ہیگا، کتھوں شراب میں پینی آ؟ بھا یار، میرے کول پیسے ہون تاں میں رج کے روٹی نہ کھا لواں، ہیں؟ توں مینوں شرابی کہن ڈیا، توں شراب پین ڈیا، تیرا ہویا وا دماغ خراب، ہیں؟ جا، جا کے اپنے دماغ دا کتوں نا علاج کروا، تینوں سرت آوے۔ اوئے ڈان، تینوں پتہ اے ایہہ نشہ کڈی وڈی لعنت آ؟ میں تاں چھوٹا جیہا واں، مینوں کی پتہ نشہ وڈی لعنت ہوندی آ یا چھوٹی ہوندی آ۔ جا، جا کے کسے ہور وڈے کولوں پتہ کر، چل۔ او ٹھیک آ ڈان، چلا تے میں جاواں گا۔ مینوں صرف اک گل دس دے، ایہہ املی کیہدے کولوں نشہ لے کے ویچدا؟ مینوں کی پتہ املی کون آ تے نالے کیہدا نشہ ویچدا وا۔ او تنویر کالیے دا ناں لے کے میں آپ مرنا واں۔ نالے میں کیوں دساں؟ تنویر کالیے نے اپنے کھیتاں دے وچ شراب دیاں بھٹھیاں لائیاں وا۔ تے اس مین کم دا سرغنہ تنویر کالیا اے۔ کیہڑے تنویر کالیا دی گل کردا؟ مینوں کی پتا تنویر کالیا کون آ؟ میں سونہہ کھاندا واں، میں نہیں کسے تنویر کالیا نوں جاندا۔ مینوں کی پتا باہر شراب ویچدا وا۔ اوئے توں نہ جان بھائی، لیکن میں جان گیا واں۔ رب راکھا۔ ایہہ کی گل آ؟ مٹھا، اوئے مٹھے، اوئے ایڈا خوبصورت منڈا تے نشے تے لگ گیا۔ ایہدی عمر ای ہجے کی آ تے نشے وی کرن لگ پیا۔ ایہہ تے پڑھیا لکھیا جوان سیگا۔ اوئے مٹھے بھائی۔ اوئے آ بھا ببلو آ۔ آ یار، سانوں تے ساڈا پیار چھڈ کے ٹر گیا، ساڈی محبت ٹر گئی۔ اوہ تے کسے ہور دی گڈی چ بہہ گئی تے اسیں ایس گڈی چڑھ گئے آں۔ ساڈے سینے دے وچ تے اوہدا غم آ، توں کیہدا غم لئی پھردا؟ آ جا، توں وی دو کش لا لا۔ او مینوں کوئی غم نہیں کھا رہیا۔ اوئے ایس ویلے تے مینوں صرف تیرا غم کھا رہیا وا۔ او توں ایڈا سوہنا جوان، او کالج یونیورسٹیاں چ پڑھ کے او وڈا ڈاکٹر بنن آلا سی۔ او تینوں نشے دی لت کداں لگ گئی؟ او ببلو بھرا، چھڈ ساریاں گلاں نوں، آ میرے نال بہہ کے دو سوٹے لا۔ ویکھیں کش لاؤندیاں ای کداں توں روشنی دی دنیا دے وچ پہنچ جانا۔ سب بھل بھل جائیں گا غم دنیا دے۔ لوگوں کا غم دیکھا تو میں اپنا غم بھول گیا۔ سب بھل جائیں گا۔ آ جا، آپاں دوویں عشق دے مارے آں۔ تے رہ گئی ڈاکٹر دی گل، اوہ کہندا باغ خرید لیا، دکھ مینوں سجناں دا لوکاں سمجھ مریض لیا۔ ہن تے آپ اوہدے عشق دے مریض بن گئے آں تے سگرٹاں ای چیک کری جانے آں۔ آ جا، میرے نال بہہ کے لا دو کش، تینوں سگرٹ دی دھڑکن سناواں۔ آ جا۔ او بھائی مٹھیا، او ایس اک ادھے سگرٹ نال میرا کچھ نہیں بننا۔ او مینوں تے 10-12 سگرٹ چاہیدے آ۔ او فکر کیوں کردا واں؟ اپنے کول پوری ڈبی بھری آ، ہور اک نال کچھ نہیں بننا۔ لے، ہور لے لا، نواں بنا دینا تینوں۔ آ پھڑ لا، لا ویکھیں کداں اپنیاں ای ہواواں مستیاں دے وچ جائیں گا توں۔ او گل اک دو سگرٹاں دی نہیں مٹھیا، مینوں ذرا زیادہ ہیروئن چاہیدی آ، کیونکہ میں سوچیا وا کہ ساری رات میں بھر بھر کے پیندا رہواں۔ اچھا، پوری رات پی لے فیر۔ ایہہ آ سٹ دتی ڈبی چ۔ پچھے چل جا سدھا، اوہ پنڈ دی باہرلی نکر تے تنویر کالیا اوہدا ناں۔ شراباں دیاں بھٹھیاں، افیماں، چرساں، ہیروئناں، جو مرضی لے، جو مرضی پی۔ جا اوتھوں لے کے آ فیر۔ نالے آپ پیویں، نالے ساری رات مینوں وی پیائیں، ہیں۔ جا، تنویر کالیا ناں اوہدا۔ کی؟ تنویر کالیا، جیہنوں پورا جگ جاندا، بڑا مشہور بندہ ای بڑا۔ اے، اوہنوں جگ جاندا ای یا نہیں جگ جاندا، لیکن میرے اوتھے پہنچن توں بعد اوہنوں پوری دنیا جانے گی۔ اچھا، چھیتی آ، چھیتی آئیں۔ ایتھے ای بیٹھا بھا تیرا، ایتھے ای بیٹھا، رل کے پیواں گے ساری رات اج۔ اوئے، کی کہہ رہیا ایں کہ مال اسیں پہنچائیے؟ اوئے، تنویر کالیے دا ڈیرا اے۔ ایتھے چرس، شراب، ہیروئن، ہر شے ملدی اے، پر لین آپ آؤنا پیندا اے۔ ایتھے کوئی پابندی نہیں، جدوں مرضی آ۔ ایہہ تنویر کالیے دا ڈیرا اے۔ تنویر کالیا، اج اس برائی دا نام و نشان مٹا دیاں گا میں۔ نالے شراب تے ہیروئن لیائیے تے نالے لوکاں نوں آپ پہنچائیے۔ ایہہ تنویر کالیے دا ڈیرا کوئی للیاں دا نہیں۔ اوئے میری قوم تے میرے ملک دیا دشمنا، اوئے توں نہیں جاندا تیرے نشے نے کنیاں بھیناں دے بھرا کھوہ لئے نیں تے کنیاں ماواں دے لال ڈوب دتے نیں تے کنیاں سہاگناں دے سہاگ اجاڑ دتے نیں۔ اوئے کون ایں توں؟ تے تینوں ایتھے موت دی ہنیری ڈاہ کے لے آئیے۔ تینوں بلدی بھٹھی چ سٹ کے تیرا روسٹ بنا دیاں گا۔ تنویر کالیا کوئی معمولی چیز نہیں۔ اوئے، ایتھے تے آؤن واسطے موت وی اجازت منگدی اے، توں ایہہ بندوکڑیاں لے کے آ گیا۔ تے بس وے تیری موت اجازت لے کے آ گئی او، کیونکہ موت دا کوئی وقت مقرر نہیں ہوندا، کیونکہ تیرے ویچے نشیاں نے گھراں دے گھر اجاڑ دتے نیں تے میں نہیں چاہندا ساڈے توں وی چھوٹی نسل تیرے ہتھوں اجڑے۔ برے کم دا انجام برا ہوندا اے، پر توں تے موقع ای نہیں دتا۔